اللہ تعالیٰ نے فرمایا قل ان کنتم تحبون اللہ، اللہ نے فرمایا اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو، انہاں لوگاں نو کہہ دیو اگر تسی اللہ دے نال محبت کر دیو، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اگر تسی اللہ دے نال محبت کر دیو تے پھر میری اتباع کرو، اگر تسی اللہ دی نال محبت کر دیو اللہ دے نال پیار کر دیو فاتبعونی تے تسی میری پیروی کرو، میری اتباع کرو، پھر دے سلے اندر دے بدلے اندر تانوں کی ملے گا یحببکم اللہ، اللہ تعالیٰ تواڈے نال محبت کرے گا، اللہ تعالیٰ تواڈے نال شفقت کرے گا، ویغفر لکم ذنوبکم، او تانوں معاف کر دے گا، تواڈے گناہاں نوں بخش دے گا۔ کائنات دے لوگو او جس پیغمبر دے نال محبت کرن دی وجہ دے نال اللہ سانو معاف فرما دین، اللہ ساڈے گناہاں نوں معاف فرما دین، اس تو بڑھ کر کے ہور سانو کی چاہیے، اسی تے پیغمبر دے نال محبت کرن والے ہاں، اسی تے پیغمبر دے نال، پیغمبر دی جناب شان دے نال، عظمت دے نال، پیغمبر دیاں بلندیاں دے نال، اسی تے انہاں دے نال محبت کرن والے ہاں۔ اگے اللہ رب العالمین نے فرمایا واللہ غفور الرحیم، اوے کائنات دے لوگو اللہ دے نال پیار کریا کرو، اللہ دے نال محبت کریا کرو، پھر تسی پیغمبر دی بھی اتباع کرو، پیغمبر دی اتباع کرو گے یہ دے بدلے اندر اللہ تواڈے گناہاں نوں معاف فرما دین گے، اللہ تواڈیاں کمیاں کوتاہیاں نوں معاف فرما دین گے۔ اگے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے اندر 3 خصلتاں موجود ہون گیاں، جس بندے اندر 3 نشانیاں موجود ہون گیاں، فرمایا او دا ایمان مکمل ہو گیا، سمجھو کہ انہیں اپنے ایمان دا ذائقہ چکھ لیا ہے۔ جس بندے اندر 3 خوبیاں موجود ہون گیاں، اللہ دے پیغمبر نے پہلی خوبی بیان فرمائی ہے، فرمایا کہ نہ دے لوگو او بندے اندر پہلی خوبی اے وے اللہ تعالیٰ اور دے رسول دے نال سب تو زیادہ بڑھ کر کے بندہ محبت کرن والا، اپنے باپ تو زیادہ، اپنی ماں تو زیادہ، اپنی بیوی تو زیادہ، اپنی اولاد تو زیادہ، اپنے عزیز و اقارب تو زیادہ، اپنے اہل خانہ تو زیادہ، اپنے یاراں تے بیلیاں تو زیادہ، اپنے جناب سنجیاں تے سنگیاں تو زیادہ، انہاں ساریاں دے نالوں فرمایا بڑھ کر کے محبت کرن والا۔ ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایویں میرے پیغمبر دی مجلس اندر بیٹھے ہوئے سن، آقا فرماندے نے عمر میرے نال کتنی کو محبت کر دے ہو؟ کہنے لگے اللہ دے پیغمبر اپنی جان تو زیادہ نہیں بلکہ میں تواڈے نال محبت کرنا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا عمر اجے تک تیری محبت جناب مکمل نہیں ہوئی ہے، زیادہ محبت نہیں ہوئی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دے پیغمبر میں اپنے ماں باپ تو زیادہ، اپنی بیوی تو زیادہ، اپنے اہل خانہ تو زیادہ، سب تو بڑھ کر کے اللہ دے پیغمبر میں تہاڈے نال محبت کرنا۔ اللہ دے پیغمبر نے فرمایا ہاں ہن تیری محبت جناب مکمل ہوئی ہے، ہن تیری محبت زیادہ ہوئی ہے کہ تو سارے اہل و عیال بیوی بچیاں نال بڑھ کر کے میرے نال محبت کرنا ہے، ہن تیری محبت زیادہ ہوئی ہے۔ دوسرے نمبر تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا جے دے نال بھی محبت کرو خالصتاً اللہ دی رضا واسطے محبت کرو، اوے جے دے نال بھی تعلق بناؤ خالصتاً اللہ دی رضا شامل ہونی چاہیے۔ کائنات دے لوگو اج دنیا دے حالات اندر جائزہ لو، کوئی یاری لگائے گا مطلب تلک لگائے گا، کوئی تعلق بنائے گا اپنا مطلبی تعلق بنائے گا، اگر کوئی بڑے تو بڑے دے نال بھی اپنا تعلق بناندا ہے او دے پیچھے اے ہوندا ہے اوے میرے مشکل وقت اندر اے بندہ کم آ جائے گا، میں دے نال تعلق ہے اس بنا تے بنا رہے ہاں کہ کل نو کوئی مندہ وقت آ جائے، کوئی جناب ضرورت پیش آ جائے اے بندہ میرے کام آئے گا نہیں۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا محبت کرنی ہے صرف اور صرف اللہ واسطے، اپنا تعلق بنانا ہے صرف اور صرف اللہ واسطے۔ کوئی ماڑا ہے کوئی تکڑا ہے کوئی بھی بندہ دنیا دے اندر موجود ہے جدو تسی او دے نال محبت کرو تے صرف اور صرف اللہ رب العالمین دی ذات نو سامنے رکھ کر کے رب العالمین واسطے محبت کرے
کرو جدو تسی اللہ واسطے محبت کرو گے اللہ اس محبت اندر اللہ برکتاں عطا کر دین گے اللہ اس محبت اندر اللہ رحمتاں عطا کر دین گے تے جدو دل اندر بے ایمان نہ ہوئے دل اندر جناب دل صاف نہ ہوئے او محبتاں کدے کامیاب نہیں ہوندیاں اپنے ویران دے نال تعلق بنا اللہ رب العالمین دی ذات نو سامنے رکھیا کر کسی اور بندے دے نال اپنا تعلق بنا دے ہو اللہ رب العالمین دی ذات نو جناب او دی رضا نو شامل حال رکھیا کرو جدو تسی اللہ دی ذات نو اپنے شامل حال رکھو گے اللہ رب العالمین ایک تے اے فائدہ ہوئے گا اللہ اے دے اندر برکتاں عطا کر دین گے دوسرا فائدہ یہ ہوئے گا اللہ اے دے اندر نفرتاں کدورت کینے بغض لڑائیاں